اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا سو گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اللہ تعالیٰ نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا ایتھے مل بیٹھنا جمع ہونا اپنے دربار عالیہ دے اندر قبول فرمائے۔ حضرات اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر جنہ باتاں دا ذکر میں کرنا چاہنا، اللہ تعالیٰ نے دنیا دے اندر انسان کو پیدا کر کے اللہ تعالیٰ نے دو چیزاں دا ذکر فرمایا ہے۔ فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، فرمایا میں رباں پیدا کرنے والا میں ہاں اور میں جویں چاہواں اپنے بندے دی زندگی دے اندر غم بھی لے آ سکنا اور خوشیاں بھی لے آ سکنا۔ ہمیشہ ایک گل یاد رکھیا جے غم بھی اللہ دی طرف آؤندے نے اور خوشیاں بھی کائنات دے رب دی طرف آؤندیاں نے۔ اساں کی کرنا ہے؟ فرمایا جدو تواڈی زندگی دے اندر پریشانیاں آ جاون غم اور مصیبتاں آ جاون تساں اپنی زبان حال جو ایک کلمہ پڑھنا ہے۔ وہ کلمہ کی ہے؟ فرمایا جڑا بندہ یہ پڑھ لیندا ہے اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے نے۔ ازمائش اندر تکلیف اندر دکھ اندر جدو بندہ یہ پڑھدا نا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی صلی اللہ علیہ وسلم، اللہ
اگر تو مینو ازمائشاں اور پریشانیاں دے اندر رکھے ہے، رضیت باللہ اللہ میں تیرے رب ہون تے راضی ہاں، وبالاسلام دینا اور دین اسلام تے بھی راضی ہاں، وبمحمد نبیہ اور محمد الرسول اللہ دے رب محمد اور رسول اللہ دے نبی ہون تے بھی راضی ہاں۔ فرمایا جدو خوشی آ جائے تواڈی زندگی دے اندر تسا اپنی زبان حال چوں فرمایا تسا شکر ادا کرنا ہے۔ جیڑا بندہ خوشی دے ویلے شکر ادا کردا ہے لئن شکرتم لازیدنکم، فرمایا شکر کرنا کام تہاڈا ہوئے گا، تہاڈی خوشی دے اندر اضافہ کرنا کام میں رحمان دا ہوئے گا۔ حضرات غم اندر اللہ دی رضا تے راضی رہنا اور خوشی اندر اللہ دا شکریہ ادا کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی قوم اللہ دی نعمت دا شکریہ ادا کر دیے، آقا فرماندے نے اللہ اس نعمت نو اونا تے لمبیاں کر دیندہ ہے، اور جڑے نشکری کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ او نعمت تو محروم کر دیندے نے اور اینا تے عذاب مسلط فرما دیندے نے۔ اے رب دا شکر ہے کہ ساڑے ملک پاکستان دے اندر فوج موجود ہے، اللہ پاک نے تمام پریشانیاں تو محفوظ رکھے ہیں۔ جڑے فوج دے سپاہی بارڈرم دے اوپر لڑ رہے نے، جو بھی معاملات جنگ دے ہوئے اللہ پاک نے مسلمانوں دی حفاظت فرمائی ہے۔ اے اللہ دی نعمت دنیا پاکستان دے اندر فوج دا ہونا اور ہزارہ نعمتاں اللہ پاک دیاں اللہ نے قرآن پاک اندر ذکر فرمایا ہے۔ حضرات ہر ویلے بندہ حضرت جی میں بیمارا، میرے تے جادو دا حمل ہے، میرے تے جنہ دا حمل ہے، میں پریشانیاں دے اندر مبتلا پاکستان تکلیفاں دا ہونا اللہ نے اور ہزار نعمت میرے واسطے رکھیاں سیاں، اللہ نے قرآن پاک راضی ذکر فرمایا۔ اللہ دے سامنے کہنا اللہ جس حال اندر تو رکھے ہے اللہ میں تیرے تے راضی ہاں۔ اگر خوشی آئے تے اللہ دا شکریہ ادا کرنا اے مومن دی نشانی ہوندی ہے، جڑا مسلمان ہوندا ہے۔ اللہ پاک کے دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمے سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک وال غور کرنا محبت نال قرآن پاک دے انہا لفظاں وال اور ترجمے وال غور کر دے جانا درہ میری دعائے اللہ ساڑا سب دا بیٹھنا قبول فرمائے۔ اللہ دا قرآن دوسرا پار ہے، سورت دا نام سورت البقرہ ہے۔ اللہ نے اس مقام تے صبر اور شکر کرنے والے دا تذکرہ فرمایا ہے۔ کنہ لوگاں نے صبر کیتا، کنہ لوگاں نے شکر کیتا۔ صبر دی وجہ تو انہاں نو کی ملیا، شکر دی وجہ تو انہاں نو کی ملیا۔ تیرازیاں اگر خوشی آئے بھی ازمائشاں تے صبر کریے کرنا شکر ادا کریے۔ قرآن پاک جڑا دوسرا پارا سننا دارا محبت نال اللہ ترجمے والا غور کرنا دارا اللہ میرے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا کائنات دے رب دا قرآن اس بات دا ذکر کر رہا وے فرمایا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون۔ فرمایا تسی یاد کریا کرو اللہ دیاں نعمتاں نو، فرمایا اللہ تعالی دے احسانات نو یاد کر کے فرمایا تسی میرا شکریہ ادا کریا کرو۔ رب رحمان کہندے نے میں تانوں انیاں نعمتاں دتیاں نے، ہر نعمت دے بدلے دے اندر اپنی زبان حال جو آکھیا کر الحمدللہ۔ اے ساریاں تعریفاں کائنات دے رب دیاں نے، میرے ابیرا اللہ تعالیٰ نے تینوں حسن دیتا تے شکریہ ادا کریا کر۔ اللہ تعالیٰ نے مال دیتا وے تے رب دا شکریہ ادا کریا کر۔ اللہ نے جوانی دیتی ہے کائنات دے رب دا شکر ادا کریا کر۔ اللہ تعالیٰ نے اولاد دیتی ہے اللہ دا شکر
شکر ادا کریا کر اللہ تعالیٰ نے صحت دیتی ہے رب دا شکر ادا کریا کر اللہ نے بنگلیاں دا مالک بنایا اللہ نے کوٹھیاں دا مالک بنایا اللہ تعالیٰ دا شکر ادا کریا کر آقا فرمان دینے جیڑا بندہ شکر کردہ رہندہ ہر ویلے اے تواڈا کی حال آندہ الحمدللہ اللہ دا شکر سب کچھ اللہ ہی دین والا ہے فرمایا جڑا شکر ادا کردہ رہندہ وے فرمایا اللہ ان شکرتم اللہ ازیدنکم فرمایا جڑا ساڈا شکر ادا کرے گا اسی او دے رزق اندر بھی برکت کر دیوانگے جڑا ساڈا شکر ادا کرے گا اسی او دی جوانی اندر بھی برکت کر دیوانگے جڑا ہر ویلے رات نو اٹھیا کر آکھیا کر اللہ کئی نوجوان آج ہاسپٹلاں دے اندر نے اللہ صحت دیتی یا اللہ تیرا شکر ہے اللہ چلن جوگا رکھیا ہی تیرا شکر ہے اللہ نماز دی توفیق دیتی یا تیرا شکر ہے اللہ روزے دی توفیق دیتی یا تیرا شکر ہے اللہ سونے آم چل کے مسجد اندر جانے یا تیرا شکر ہے ہر ویلے رب دا شکر ادا کریا کر او دی وجہ اے وے لوگو کہ ساری کائنات نو رزق دے وے تھے اللہ ساری کائنات نو توفیق دے وے تھے اللہ میرا بادشاہ سارے آم تے نعمتہ کر دائے فرمایا جڑا شکر کرے گا میں مزید عزت دے مانگا جڑا نہ شکری کرے گا میں نعمتہ تو محروم کر دے مانگا ان سارے بولے آجے اے خوشیاں دین والا کونے اللہ دی ذات توجہ مانگتے شہینہ اللہ کولو حضرات توجہ سننا دراؤ اے عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں اور دل بندے آمدے دل بندے آمدے رکھ لیندائے توڑ دا نہیں عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں اوتے کہندہ وے آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اے بھوے غیرام دے کیوں تو جانا ہے پڑھو لا الہ الا اللہ توجہ کرنا فرمایا عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں او دل بندے آمدے او دل بندے آمدے رکھ لیندہ جے توڑ دا نہیں عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں اور میں کئی باری آزمایا ہے جد اوکھا ویلا آیا ہے اور جد مشکل ویلا آیا ہے اس دم اللہ اس دم اللہ بندے نو کلیاں چھوڑ دا نہیں عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں تیرے آونم در دیر رحمان دے عطا کرنم در دیر نہیں جے ہو سکتی توجہ فرمایا اللہ ہی ساری کائنات نو دین والا توجہ اگلے جملے سنیا جے محبت نال اندہ حد کوئی نہیں یارو اس دے کرم دی لاج رکھ لیندائے او ساڑے بڑم دی حد کوئی نہیں یارو اس دے کرم دی لاج رکھ لیندائے او ساڑے بڑم
کرم دی او پردے کج لیندا اے لوکاں وانگو کھولدا نہیں عرشاں والا کسے نو وی خالی موڑدا نہیں عرشاں والا کسے نو وی خالی موڑدا نہیں فرمایا اللہ ہی دین والا ہے تے جدو رب دیوے تے رب دا شکر ادا کرنا اور جڑا شکر کردا ہے اللہ پاک دی عزت کتنی ملدی ہے اللہ رزق اندر بھی اضافہ فرما دیندے سننا درا محبت نال قرآن پاک عزیزان من آمیر یا مسلمان میرا اس بات وال غور کرنا فرمایا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون فرمایا اللہ نے جیڑیاں نعمتاں دتیاں نے رب دا شکر ادا کریا کر اگر زندگی دے اندر پریشانی آ جاوے زندگی اندر بیماری آ جاوے تے رب دی رضا تے راضی رہیا کر آکھیا کر اللہ خوشیاں دین والا بھی تو ہے تے غم دین والا بھی اللہ تو ہے اللہ سونے غم جے دینا میں انہاں نو ختم کرن والا بھی کائنات دا رب میرے ابیرا توجہ حدیث سنیا جے نبی پاک علیہ السلام دا ایک غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کھڑے نے حضرت عطا بن ابی ربا کھڑے نے حضرت عبداللہ فرمان دینے فرمایا عطا میں تینوں جنتی عورت نہ وکھاواں حضرت عطا بن ابی ربا فرمان دینے فرمایا جنتی عورت دکھاؤ فرمایا او جڑی کالے رنگ دی عورت جا رہی ہے اللہ پاک نے نبی پاک نے انہوں جنت دیاں بشارتاں دیتیاں نے جنت دیاں بشارتاں اے بڑی بڑی خوش نصیبی دے اور جنہ لوگانوں نبی پاک نے انہاں دی زندگی اندر جنت دیاں بشارتاں دیتیاں نے فرمایا مینوں گل دی سمجھ نہیں آئی فرمایا عطا بن ابی ربا جی ایک دن میں وکھیا آمینہ دے لال بیٹھے ہوئے نے اے عورت اندر آئیے اے روندی نبی پاک دے سامنے بیٹھ جان دیئے آندیے اللہ دے نبی دی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون سونیا میں ایک دکھی عورت تے میں ایک مسئلے دا حال پوچھن واسطے آئی ہوں میں بڑی پریشان ہوں اللہ دے پیغمبر فرمان دینے گال سنانا فرمان دینے آندی اللہ دے پیغمبر آج کئی سال بخاری مسلم دی روایت اللہ دے نبی دی آج کئی سال گزر گئے منوں بیماری ہے منوں مرگی دا دورہ پیندہ وے اللہ دے پیغمبر دعا کرو نا تے ساڑھا ایمان بھی ہے ساڑھا یقین ہے اور جدو کملی والا نبی ہاتھ اٹھام دائے اللہ تھوڑی دعا رد نہیں کر دے تھوڑی دعا رد نہیں کر دے اللہ دے پیغمبر دعا کرو نا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے بی بی صبر کریں گی اللہ جنت دے گا یا بیماری تو میں دعا کرنا اللہ تینوں شفا دے گا اگر صبر کریں گی جنت مل جاوے گی آمدی اللہ دے پیغمبر اگر میں اس بیماری تے صبر کرانگی اے نوجوانوں آج بیماری آوے تے رب دے شکوے کرنا والے آؤ آج بیماری آمدہ تے آمدہ کیے آمدہ پتہ نہیں اللہ نے بیماریاں میرے واسطے ہی رکھیاں سن پتہ نہیں ازمیشاں میرے واسطے ہی رکھیاں سن اور نانا مسلمانوں بیماری آوے تے رب دی رضا تے راضی رہیا کر آکھیا کر اللہ اے تیری طرفوں آئیے ختم کرنے والا بھی تو کلائیں میرے ابیرہ عورت بیٹھ جام دیئے آقا فرمان دیر میں دعا کرنا جمعے اندر اللہ تھے جننے بیمار بیٹھے نے بادشاہ تینوں تیری رحیمی دا واسطائی اللہ تینوں تیری کریمی دا واسطائی اللہ تینوں تیرے جاہو جلال
اولاد دا واسطہ اللہ تینوں تیرے پروردگار ہون دا واسطہ اللہ جنہیں بیمار بیٹھے نے اے جمعے دیاں کڑیاں نے بادشاہ شفاواں عطا کر دے اللہ شفاواں ساڈا ایمان ہے اللہ شفا دین والا لاہور اندر نہیں ہے اللہ شفا دین والا پشور اندر نہیں ہے اللہ شفا دین والا گولڑا شریف اندر نہیں ہے بادشاہ ساڈا یقین ہے کہ شفاواں دے دروازے تیرے ہاتھ دے اندر نے شفاواں دین والا تو اللہ کلام ہے میرے امیرہ اے بی بی بیٹھی ہے نا آندھی اللہ دے نبی دی مینوں صحیح طرح گل سمجھاؤ نا اگر میں اس بیماری دے اندر ہی رہانگی اس بیماری تے میں صبر کر دی رہانگی تے باقی اللہ مینوں جنت دے گا آقا علیہ السلام فرمان دینے فرمایا بی بی میں تینوں جنت دی بشارت دینا صبر کر جاؤ میرے امیرہ آمدی ٹھیک ہے اللہ دے نبی دی ان جنہیں مرضی دوڑے پہن گے میں صبر کرانگی میں صبر کرانگی تے رب دی رضا تے راضی روانگی اے جو اٹھ کے چلیے نا تے میرے پاک پیغمبر بیٹھے نے اے بی بی جلدی نال واپس آ جام دیے اے جو ہاتھ بان دیے اللہ دے نبی دی ایک میری دعا ضرور کر دیا دے ایک التجا رب دے سامنے ضرور کر دیا دے فرمایا بی بی کی گالے آمدیے سونیاں میں خیرت مند باپ دی بیٹیاں اللہ دے پیغمبر دورا تے منو پہنداوے اللہ دے نبی جدو منو دورا پہنداوے تے میرا پردہ نہیں رہ جاندہ میرا چہرہ ننگا ہو جاندہ ہے اے مسلمانوں آج بھی ایسیاں عورتاں موجود نے آج بھی حیا والیاں عورتاں موجود نے اور جنہ دے جسمہ تے آج تک غیر دیاں نگاواں نہیں پئیاں آج بھی بڑیاں شرما والیاں میریاں بہنہ دنیا تے موجود نے آج بھی ماں عزت دار باپ دیاں بیٹیاں موجود نے ہر بندے نال میرے امیرہ اپنے خامدہ نال وفا کرنے والیاں موجود نے دنیا دے اندر بیوی نیک ہووے سواری چنگی ہووے تے اللہ رحمت کر دیندہ دے میرے امیرہ اے بی بی کہیں دیئے اللہ دے نبی جدو منو دورا پہندہ میں گر جانیاں میرا پردہ نہیں جے رہ جاندہ اللہ دے پیغمبر میرا چہرہ میری خیرت گوارا نہیں کر دی میرے جسم تے میرے چہرے تے کسے غیر دی نگاہ پہ جاوے میرے آقا نے سنیا میں تے جگہ دے پیر دیاں اکھاں ڈول گھیاں نے آقا علیہ السلام نے ہتھانوں اٹھایا وے حضرت ابو ہریرہ فرمان دینے فرمایا آمین آمدے لال نے انج ہتھانوں اٹھا کے دعا کی دینا میں زندگی اندر بکھے اس بی بی نو 3 دفعہ دورا پہ اللہ نے ایدے پردے دیاں حفاظتاں فرما لیاں نے نوجوانوں میرے نبی دی دعا اللہ کدے بھی رد نہیں جے کر دو ایسا عورت نے بیماریاں تے صبر کی داوے حضرات ازمائش آجام دیئے اللہ دی طرفوں دیئے رب دی رضا تے راضی رہا کر تے رب دی رضا تے راضی رہ کے صبر کریا کرنا فرمایا قرآن سنیا جے اللہ صبر دا بدلہ کی دیندہ فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا فرمایا جڑا اوکھیاں ویلیاں تے صبر کر دے اور کہدا بیماریاں دے اندر صبر کر دے اللہ دی قسم میں وکھیا ایسے نوجوانانوں آج بیمار پینے کران دے اندر تے جدو پتہ لین جائی داوے نا آکھی دے بیمار آندہ کوئی گال نہیں اسا رب دی رضا تے راضیاں اور بیمار بھی او کر دے شفاواں بولو کون دیندائے اور شفاواں دین والا بھی اللہ ہے اللہ جننے بیمار نے میرا بادشاہ شفاواں عطا کر دے وے ایک گل پہلی گل صبر کرنا ازمائشاں تے رب خوشی دے وے تے رب دا شکر ادا کریا کر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے رب دے حبیب دے بارے حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ
اللہ تعالی عنہا فرماندیاں نے سنیا دے حدیث آقا علیہ الصلوۃ والسلام دی بیوی فرماندیاں نے انا عائشہ رضی اللہ تعالی عنہ النبی صلی اللہ علیہ وسلم کان یقوم من اللیل حتی تتفطر قدماہ فقالت عائشہ لما تصنع ھذا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور سیدہ امی عائشہ ایک دن میرے نبی علیہ السلام دے کول آئیاں نے آقا قیام کر رہے نے مصلی تے آقا کھڑے ہو کے نا تے میرے نبی علیہ السلام تہجد دی نماز پڑھ رہے نے آقا علیہ السلام اتنی دیر کھڑے ہوئے نے تے میرے مصطفیٰ دے بارے اے سیدہ کائنات فرمان دیاں نے میں بیکھیا آمینہ دلال دے اے جڑے پیر مبارک نے سوج جاندے نے اے پیر سوج گے میرے مصطفیٰ دے فرمان دیاں نے انجے کہ ذرا دیا ہاتھ لگا تے خون آ جاوے گا اے جو میرے آقا کھڑے نے نماز اندر اے کٹن راتا مصلی تے او کھلوتے ہیں پیر سوج جاون خدا آکھے نہ جاگ اتنا عبادت اے ہو جائی ہوئے میرے ابیرہ میرے نبی دی عبادت اللہ دی قسم میرے پیغمبر کھڑے نے اور جدو کھڑے نے تھے کھڑے ہی رہ گئے میرے آقا رکوع کر دے تھے لمبا رکوع کر دے میرے نبی نے سلام پھیرے آوے تے میرے نا آقا علیہ السلام دی بیوی اے سیدہ امی عائشہ فرمان دیاں نے اللہ دے نبی دی تو سیدھے مسومان الخطا نبی ہو جنت دا دروازہ تو سان کھلوانا میں اللہ نے حوضے کوثر دا مالک بنایا وے اللہ دے پیغمبر تو سامتے کدی رب دینا فرمانی بھی نہیں کی تھی تو سامتے رب دا شکر ادا کرنوا دے ہو اللہ دے نبی تو سامتے کدی جھوٹ بھی نہیں بولیا تو سامتے کدی نماز بھی ضائع نہیں کی تھی تو سیتے یتیماں دے سر تے ہاتھ رکھن والے ہو تو سیتے غریباں نال احسان کرن والے ہو تو سیتے لچاراں دے کام آن والے ہو تو سیتے دکھیاں دے دکھ وڈان والے ہو اللہ دے نبی جی پھر بھی نے لمبے سجدے اللہ دے پیغمبر تسی تھک دے نہیں ہو تواڈے بیکھو پیراں دے اندر تواڈے پیر بھی سوج گئے نے تے میرے پاک پیغمبر دیاں اکھاں برسیاں نے آقا فرمان دے نے عائشہ میں سارے نبیاں جو آخر تے دنیا تے آیا ماں ویکھنا بابا جی آدم علیہ السلام بھی آئے نے حضرت ابراہیم خلیل اللہ بھی آئے نے حضرت اسماعیل ذبیح اللہ بھی آئے نے حضرت موسیٰ کلیم اللہ بھی آئے نے حضرت عیسیٰ روح اللہ بھی آئے نے میں آخر تے آیا ماں میں جدو آیا تے میرا باپ فوت ہو گیا سینا جدو میں 6 سال دی عمر سی میری ماں فوت ہو گئی سینا چند سالاں باپ دادا بھی دنیا تو چلا گیا سینا میں یتیم پیدا ہویا ماں علم یجد کا یتیمن فاوا بابا جادا قضا اللہ فہدا بابا جادا کا آئلن فاغنا فرمایا میری عائشہ میں یتیم پیدا ہویا ماں تے کیڑا ظلم جڑا مکے والیاں میرے تے نہیں کیتا جڑیاں زیادتیاں جڑیاں میریاں بیٹیاں دے نالے نہ ظالماں نے نہیں کیتیاں اللہ نے اینا یتیم پیدا کر کے تے اللہ نے میرے سر تے ختم نبوت دا تاج پہنا دیتا وے میرے امیرہ اللہ نے اینیاں عزتاں دیتیاں نے اگر وہ چاہے کہ قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے ایسا میں بیکھنا یتیم پیدا ہویا ماں تے میرے بارے رب نے قرآن بنا دیتا وے ما کان محمد ما کان محمد ابا
أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وہ ختم نبوت دا ہے سالار آیا اور نبوت دے بوے نو ہے مار آیا. نواں پیر جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم. فرمایا عائشہ اللہ نے آخر تے بھیج کے منو ساری کائنات دا سردار بنا دیتا وے, ساری کائنات واسطے رحمت بنا دیتا وے. میرے امیرہ تے میرے آقا فرماندے نے فرمایا میں کیوں نہ کالا افلا اکون عبداً شکورا, میں کیوں نہ رب دا شکر گزار بندہ بن جاواں. اور نوجوانوں رب نے میرے نبی نو عزیز تھام دیتیاں نے تے میرے پیغمبر شکریہ ادا کر دینے, رب دا شکر ادا کریا کر. اور نوجوانوں رب نے اکھام دیتیاں نے اینا نبی نے آنو ویک کے شکر ادا کریا کر. رب نے ہاتھ دیتے نے اور جنہ دے ہاتھ نہیں اونا نو ویک کے شکر ادا کریا کر. رب نے جوانی دیتیا اور جڑے بیمار نے اونا نو ویک کے شکر ادا کریا کر. ایسے لوگاں نو ویکھیا کر اور جنہ دا پان جوگا جنہ کل لباس کوئی نے نواں سوٹ پاویں تے رب دا شکر ادا کریا کر. ایسے لوگاں نو ویکھیا کر. میں ویکھیا اپنیاں اکھاں نال اے شادیاں تے بچیا ہویا کھانا جڑا خراب ہون جاندا وے اور بچے روڑی تو چوک کے کھاندے نے. اے غربت بھی ایسی چیز جے اللہ کسے نو امیری تو غریبی دا سفر نہ کروا دے وے اور جنہ راج کے کھادا ہووے اونا کولو بھوکھاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں جے. میں جانا ماں کوٹھیاں تے بنگلیاں تے ایسے مالکانوں آج گلیاں دے ککھاں مانگو رول دے پھر دینے. اے میرے بادشاہ دا قانون ہے. میرے امیرہ توجہ کرنا دراؤ. اے اللہ تعالیٰ دی تقسیم فرمایا میں جنوں چاواں جس حال دے اندر رکھا ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ. ایک او کلا باج شریکوں ہے او سلطان حکم دا. اے بادشاہانوں تختوں سٹھے تے پل وچ کرے بیرانا. آج زامتے غریباں تائیں او دے دے وے تخت سہانا اور جنوں چاہے بادشاہی دے تاج پہنا دے وے اور جنوں چاہے غریباں حال رول دے وے. اللہ نو پوچھن والا کوئی نہیں. میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام رب دا شکر ادا کر دے رہے نے. اور ایک دن ایسا آیا وے آقا علیہ السلام مسجد نبوی اندر بیٹھے نے اور پہلے عورتاں بھی مسجد اندر آؤندیاں سن اور مرد بھی مسجد اندر آؤندے سن. آقا فرمان دینے فرمایا عورتوں میں اکثر جہنم دے اندر بکھیا وے عورتاں دی کثرت بڑی زیادہ آندیاں نے اللہ دے نبی دی جہنم اندر عورتاں دے جام دی وجہ کیے. میری ماما بہناں بھی آئیاں نے میں جمعے دی وسادت نال پیغام دینا چاہنا ہوں. میرے آقا فرمان دینے میں جہنم دے اندر عورتانوں زیادہ سڑ دیاں وکھیا وے زیادہ روم دیاں وکھیا وے. اے خواتین میرے نبی دیاں صحابیات فرمان دیاں نے سونیاں غلطی کی اونا دی. فرمایا دو بڑیاں غلطیاں نے اونا دیاں. اور سب تو پہلی غلطی ہے وے کہ عورتاں جڑیاں نے لان تان بڑا کر دیاں نے. میرے ابیرہ لان تان کنوں کھیا جامدہ وے. آج بھی ایسیاں عورتاں نے اور جنہ کر دے اندر ملازم بچیاں رکھیاں نے اور جنہ کر دے اندر ملازم بچے رکھے نے اور غلطی ہو جاوے تے انہاں تے لانت کر دیاں نے انہاں نو ددکار دین دیاں نے انہاں نو چڑک دین دیاں نے انہاں نو گالیاں دین
دیندیاں نے ساریاں ایسیاں نہیں ہے نے اس معاشرے دے اندر موجود نے اگر غلطی ہو جاوے تے لان تان کر دیاں نے اور دوسری کمی وے فرمایا او عورتاں جڑیاں جہنم اندر سر رہیاں سن او اپنے خاوند دی ناشکری کرن والیاں نے میں اپنی ماما بہناں نو پیغام دیواں گا اپنے خاوند دی ناشکری نہ کریا کر اور جس حال اندر رکھے رب دی رضا تے راضی رہیا کر ایک ٹائم دا کھانا نہ ملے محلے دے اندر اپنے خاوند دے بارے گلاں نہ کریا کر میرے آقا فرماندے نے اور جڑی ناشکری عورت ہوندی ہے نا اللہ دنیا تے بھی سزا دیندا قیامت نو بھی دے گا اللہ دے نبی دی اے دنیا تے سزا دا مطلب کیے فرمایا انام دی زبان دی وجہ تو انام دی ناشکری دی وجہ تو جنہ عورتاں نو طلاق ہو جاندی ہے تے اپنے ماں باپ دے گھر اندر اپنی زندگی گزار دیاں نے فرمایا اللہ اے دنیا تے سزا دیندا وے آخرت دے اندر اللہ جہنم دا بالن بنا دیندا دے اور جڑیاں عورتاں ناشکری کر دیاں نے توجہ کرنا میرے نبی دی حدیث سنیا نے فرمایا انس ابن مالک رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یرضى عن العبد ان یاکل اکلۃ فیحمدہ علیہا او یشرب الشربۃ فیحمدہ علیہا فرمایا جیڑا بندہ اللہ دی رضا تے راضی رہندا تے کھانا کھاندا وے جدوں بندہ کھانا کھاوے نا اوے نوجوانو ایک ٹائم دا کھانا ملے تے رب دا شکر ادا کریا کر میرے امیرہ میرے آقا دے اے گھر دے اندر کئی دن چولہا نہیں سی چلدا میرے آقا اپنے پیٹ تے پتھر بن دے رہے نے اے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر جس نے راگروں کی گیری کی فرمایا میرے آقا نو اللہ کہندے نے میں احد پہاڑ سونے دا بنا دینا وا آقا فرمان دینے مینوں دنیا دے مال نال پیار کوئی نہیں اے دنیا دی محبت میرے نبی دے سینے اندر کوئی نہیں میرے امیرہ حضرت انس فرمان دینے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنے آقا فرمان دینے بہترین بندہ ہووے فرمایا جڑا رزق کھاندا وے تے پانی پی کے رب دا شکر ادا کردا وے ہر حال اندر شکریہ ادا کریا کر اے چوتھی حدیث سنیا نے آقا فرماندے نے جیڑا بندہ آزمائش تے صبر کردا وے حدیث بیان کر ان صہیب قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ان امرہ کلہ خیر ولیس ذاک لأحد الا لمؤمن فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ صبر کردہ ازمائشاں تے جیڑا بندہ شکر کردہ نعمتاں تے اللہ انہوں جنہ روزہ رکھن دا ثواب اللہ انہوں اتنا اجر عطا فرما دینے اور صبر شکر کریا کر رب دی رضا تے راضی رہیا کر ایک اور حدیث سننا ذرا نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا جیڑا بندہ رب دا شکر ادا کردا وے فرمایا اللہ پاک او دے رزق اندر بھی اضافہ کر دیندے نے او دے مال اندر بھی اضافہ فرما دیندے نے میرے امیرہ گل مک دی مکاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دو میں چیزاں ادا ترجمہ اے وے اللہ جس حال اندر رکھے رب دی رضا تے راضی رہیا کر ادا ترجمہ پنجابی اندر ایک بندہ کر گیا سنیا نے اندر نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونی نا سارے چہرے
ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے چا او جس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پامیں کچھ کرے اور جو ہونی ہے سو ہونی ہے کتے غمام تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگورام دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہومن کئی ہمدے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبام دے کئی بوتے کرما والے نے کتے لسی پیننو ملدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونائی سونا سونائیں کتے کنا بچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں کئی دیم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کئی میت نوم نہلا رہے نے کتے شیرے گانے پہ بن دے نے کئی قبراں وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے تے چر گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا ہر حال اندر رب دا شکر ادا کرنے والا فرمایا شکر کر لئن شکرتم لأزیدنکم فرمایا شکر کرنا کم تیرا ہوئے گا تیری رزق اندر برکت فرما دینا کم میں رحمان دا ہوئے گا میں رحیم دا ہوئے گا میں کریم دا ہوئے گا فرمایا نعمتاں اسا تینو دتیاں نے تینو سونا بنایا اے بھی نعمت ہے تیرا چہرہ سونا بنایا نعمت ہے تیرا جسم لمبا بنایا نعمت ہے تیرا جسم اور تیری خوبصورتی نو بنایا نعمت ہے تینو میں ایک مجھ دے بچو اے جڑا ترجمہ قرآن دا فرمایا ایک پاسے ایک خون دی نہر ہے ایک پاسے دودھ دی نہر ہے تینو میں خالص تیرے تک دودھ پچایا رحمت ہے اے اللہ دی نعمت ہے تینو خالص شہد بنان والیاں مکھیاں دیتیاں اے رب دی نعمت ہے فرمایا رب دیاں نعمتاں کھا کھا کے کئی ایسے بد نصیب نے جنہاں دے دم ٹوٹ گئے تے پھر بھی نشکری کر دے نظر ہوں دے نے اور جی رب نے سانوں دیتا کیے جڑی نشکری عورت ہوں دیجے نا اللہ پاک کو دے ریکار دے اندر کدے بھی رزق اندر اضافہ نہیں جے کردہ نشکری عورت کدی بھی او دے دل دیاں خواہشاں پوریاں نہیں جے ہوں دیاں اگر نشکری عورت بے اولاد ہے فرمایا سیو دی خواہش پوری ہونی نہیں دے دے ایک اللہ دے نبی نے جنہ دا نام حضرت جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام ایک دن ایسا آیا باپ بھی دور ہے بیٹا بھی دور ہے ایک دن ایسا دل کیتا ابراہیم علیہ السلام فرمان دینے میرا دل کر رہے ہے کہ میں جا کے اپنے بیٹے اسماعیل نو مل کے آما جوانی اندر کٹھے رہنے آج بڑا پا آیا تے ابراہیم علیہ السلام کدھرے اس
اسماعیل کدھرے تے حضرت ابراہیم نو بڑا دل کیتا میں اپنے بیٹے نو مل کے آما ابراہیم علیہ السلام نکلے نے اپنے بیٹے نو ملن واسطے قرآن سننا درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے رب دا قرآن اعلان کر رہا فرمایا وَذُكُرْ فِي الْكِتَابِ جڑا مومن بندہ او دا دل لہلہا جائے گا قرآن سن کے فرمایا وَذُكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیّا فرمایا اے کتاب ذکر کر ساڑے ابراہیم دا اور جڑا سچا نبی ہے اور جنہیں اپنی زندگی جڑی رب دی تابع اندر گزاری ہے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر ہے ابراہیم نکلے نے آج میں کئی سال گزر گئے نے اپنے فرما بردار پتر نو مل کے آما میرے ابیرہ توجہ کرنا دارا آج جنام دے بیٹے بار دے ملخان دے اندر بار دیاں کنٹریاں دے اندر نے تے ماں باپ دعا کر دے اللہ کیڑا بھیلا آوے میرا لال کر آ کے میرے سینے نہ لگ جاوے ماں باپ دعا ماں کر دینے اللہ ساڑے پتر دی خیر ہوئے اللہ پردیس اندر اپنی زندگی گزارے آوے پینا پائی تھے یار بیلی انہوں یاد پائندے اور جڑا موت دے سفر تے ٹوریا ہووے میرے ابیرہ توجہ جدوں فوج دے نوجوان جڑے نے میرے ابیرہ بارڈران تے لڑنا والے اور پیچھے ماں باپ خویشاں کر دے رہے نے پتہ نہیں میرا لالوں کر آنا نصیب ہونا کہ نہیں ہونا اور میں ویڈیو بیکھئے فوجی نوجوانہ دی جو نہ پیغام دیتا اممہ میں ملک دی خاطر آج جنگ دے اندر اللہ شاہ اللہ نے اگر شہادت دا رتبہ دے وے اممہ پریشان نہ ہومی اممہ غم زدہ نہ ہومی اگر آگے آتے خوشیاں نے اگر میں شہید ہو گیا میرے واسطے دعا کرے آجے میرے ابیرہ ابراہیم نکلے نے انہاں دروازہ کھڑکایا حضرت اسماعیل علیہ السلام دے گھر داؤ ایک عورت باہر آئیے عورت آکے ہم دیئے بزرگو تو سی کونو فرمایا دس چھڑ دے اس گلنو دس توڑے کار دے حالات کمیں دینے ہم دیئے بڑی غریبی ہے ساڑے کار دے اندر زم پی کے آکھ گیا تے اشکار دا گوشت کھا کھا کے اکے پیا اینی گل کی دیئے تے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا اسماعیل آوے نا انہوں آکھی تیرا کار تے بڑا سونا میں دروازہ ٹھیک کوئی نہیں تیری چگاٹھ ٹھیک کوئی نہیں اسماعیل علیہ السلام دی بھی بڑی تڑپے کئی سال گزر گئے میں اپنے باپ ابراہیم نو نہیں ملیا ہر ویلے تانگ بڑی بلم دیئے حضرت رات پہ گئی ابراہیم ٹور گئے رات نو جدوں کار آئے تھے آمدے نے محبت نال سنے آمدے دارا فرماندے نے اے تے خوشبو میرے ابو دی جام دی حضرت نو تانگ حیثی ملنے دی باپ دی کار آئے تے پوچھیا اے تھے ہستی کوئی آئیا ماں پیام دی خوشبو اللہ بکھری بنائیا انہوں پوچھ جنہوں ماں باپ بکھنے بھی نصیب نہیں ہوندے ایسے نوجوانے 10 سال دا عرصہ گزر گیا ماں باپ قبرام دے اندر لیٹے ہوئے نے خوشبوانو ترس گئے ماں باپ دیاں کر دیاں چار پائیاں خالی ہو گئیاں نے کر دے پیڑے خالی ہو گئے نے تے جڑے لاڈ پیار کرن والے اے مجلس اندر کنے نوجوان ایسے نے
جڑے کئی سال گزر کے باپ دے سینے لگ کے نہیں ویکھیا ماں دے کولوں دعاواں لے کے نہیں ویکھیا ماں باپ زندہ ہوواں تے اللہ بڑے بڑے حادثے ہم تو بچا لیندا رے اللہ دی قسم ماں باپ زندہ ہوواں اور جدوں ہاتھ چکدے نے رب خالی نہیں جے بولدا اللہ دعاواں قبول کردا رے کنے ایسے نے جنہاں دے اج دروازہ والے دروازے ہی بند ہو چکے نے ماں باپ قبرم دے اندر لیٹ گئے نے میرے ابیرا اسماعیل علیہ السلام فرمان دینے آندے نے ایک آن والا بابا آیا سی انام دی بیوی کہندی آمدی سی کار ٹھیک ہے تیری دروازہ چگاٹ ٹھیک کوئی نہیں آمدہ جا میں تینوں پھر آج طلاق دینا آمدی دروازہ ٹھیک نہیں منوں پہ چھڑ دیو نہ شکری عورت تے رب دے نبیانوں میں پسند نہیں دے شکر گزار عورت رب نوں میں پسند دے تے اللہ تے بندیانوں میں پسند دے طلاق دیتا ہے تے ٹور گئی ہے انہاں نے دوسرا نکاح کر لیا وے پھر ابراہیم علیہ السلام ایک دن آئے نے تے آکے عورت کہندی ہے بابا جی بڑے لمبے سفر تو لگدا آئے ہو آؤ میں تواڈے وال تو دینی آؤ فرما بردار عورت ہوئے تے خامن دی معاشرے دے اندر عزت ہوندی دے میرے ابیرا آؤ بزرگو کھانا کھلاواں ساڈا نظام بڑا سونا پیا چل داوے تے ہاندیاں دینے اسماعیل آوے انہوں آنکھیں گھر بھی ٹھیک ہے چگاٹ بھی ٹھیک ہے نا فرمان عورتاں دی نہ دنیا تے عزت ہے نہ آخرت دے اندر عزت ہوئے گی اور لوگوں اپنی زندگی ازمائش صبر تے اگر پریشانی آوے تے صبر کر اگر دکھ آوے تے صبر کر اگر رب نعمتہ دے تے رب دا شکر ادا کریا کر جیڑا بندہ ہر حال اندر رب دا شکر ادا کردہ ہے اللہ پاک کو دیاں خوشیاں اندر اضافہ فرما دینے آج دے جمعہ دا پیغام یہ ہوئی ہے کہ ازمائشاں تے صبر کرنا تے اللہ نعمتاں دے تے رب دا شکریہ ادا کرنا اللہ کے دعا ہے میرے سمیت اللہ سانو سارے آنو اس عنوان تے انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے